میرے دوستو، بزرگو تے بیلیو، جی ایس سٹوڈیو دی طرفوں نذیر سلطانی دا سلام۔ پیارے دوستو، جی ایس سٹوڈیو تہاڈے واسطے نویاں نویاں تے دلچسپ کہانیاں پیش کردا رہندا اے۔ تسیں ایہناں داستاناں نوں سندے او تے پسند کردے او، تہاڈا بہت شکریہ۔ اسیں اج جیہڑی داستان پیش کر رہے آں، ایہدا ناں اے زمیندار دا خزانہ۔ اس داستان دی فرمائش کردے نیں جیا بگا توں محمد شفیق عرف بلو رحمانی، اکائی کوٹ توں بابا محمد خان، عارف والا توں رائے نوید، یوٹیوب دے ذریعے چڑھدے پنجاب توں شیر سنگھ، شمشیر سنگھ، بلونت سنگھ تے وہاڑی توں بابا محمد انور، بہاولپور توں بابا بشیر رحمانی، راولپنڈی توں رانا جعفر، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ۔ ایہناں دا تے دوسرے سارے سنن والے دوستاں دا میں شکریہ ادا کرنا واں، جیہڑے ساڈیاں داستاناں بڑے شوق نال سندے نیں۔ میرے دوستو، زمیندار دراصل اوہدا خزانہ اوہدی زمین ہوندی اے، جیہدے وچ اوہ اپنی فصل گڈ کے اس توں اناج اگاندا اے تے گھر لے جاندا اے تے بڑا خوش ہوندا اے۔ پر ایہہ کہانی اوس بیچارے کسان دی اے، جیہڑا فصل تے بیجدا اے، پر فصل گھر لیاؤن دا ویلا آؤندا اے تے پنڈ دا جاگیردار اوتھے اپڑ جاندا اے تے تھوڑا جیہا حصہ کسان نوں دے کے باقی ساری فصل چک کے لے جاندا اے تے کسان روندا کرلاندا رہندا اے، پر جاگیردار دے سامنے اوہدا کوئی ساتھ نہیں دیندا۔ اوہدی وجہ ایہہ سی بھئی جاگیردار بڑا ظالم سی تے سارے پنڈ والے اوہدے ظلم توں ڈردے سی۔ اک دن جدوں زمیندار کھیت وچ ہل چلا رہیا سی، اوہدا ہل زمین وچ اک پتھر نال ٹکرا گیا تے اڑ گیا۔ زمیندار نے کہی پھڑی تے پتھر نوں پٹن لگ پیا۔ اوہ پتھر نوں پٹدا پٹدا واہوا ڈونگھا چلا گیا۔ جدوں اوہنے پتھر نوں ڈھگیاں دی مدد نال پٹیا تے باہر کڈھیا تے اوہ کی ویکھدا اے، صادق بھٹی پیش کردے نیں، لالہ جی ریکارڈ کردے نیں تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ او اک جٹ سی ماڑا جیہا، کھیتی باڑی کردا، نہر دا پانی لا کے یارو، فصل سی اپنی بھردا، فصل سی اپنی بھردا۔ او پکی فصل تے چکن ویلے، پکی فصل تے چکن ویلے ایسا ظلم سی ہوندا۔ جابر جاگیردارو فصل تے آن کھلوندا، فصل تے آن کھلوندا۔ کھوہ لیندا سی فصل اوہ ساری، او کھوہ لیندا سی فصل اوہ ساری، زمیندار سی ڈردا۔ روندا توندا منتاں کردا، اوہ ترس نہ کردا، اوہ ترس نہ کردا۔ او تھوڑے دانے اوہنوں دیندا، چک لجاندا سارے۔ چپ رہندا سی جٹ وچارا، اوہدے ڈر دے مارے، اوہدے ڈر دے مارے۔ او بچے دسو کنج میں پالاں، سر پھڑ کے بہندا۔ ربا ایہدا کر صفایا، وچ دعاواں کہندا، وچ دعاواں کہندا۔ او پکی فصل تے ڈاکا ماریا، دانے چکے سارے۔ سارے لوکی ڈردے اوتھوں، پنڈ دے یار وچارے، پنڈ دے یار وچارے۔ اک دن اوہنے پتھر پٹیا، ہو، اک دن اوہنے پتھر پٹیا، صندوق سی نظریں آیا، جیہڑا بھریا ہیریاں دے نال، کس نے یار لکایا، کس نے یار لکایا۔ او چادر دے نال کھچ کے اوہنے گھر نوں لے کے آیا، آ کے اپنی بیوی نوں خزانہ کڈھ وکھایا، خزانہ کڈھ وکھایا۔ جدوں اوہدی بیوی نے خزانہ ویکھیا تے اوہدی خوشی دی کوئی حد نہ رہی۔ اوہ پچھن لگی، "ایہہ کتھوں لبھیا اے؟" آکھن لگا، "بندے تے کسے دا حق کھان توں نہیں ڈردے۔ اوہ رب اے جیہڑا انسان دی محنت دا صلہ دیندا اے۔" اوہنے سارا واقعہ اپنی بیوی نوں دسیا۔ بیوی کہن لگی، "ایہنوں اسیں کتھے رکھاں گے؟ جے جاگیردار نوں پتہ لگ گیا، اوہ تے ساڈے کولوں کھوہ لوے گا۔" کسان کہن لگا کہ ویہڑے وچ ٹویا کڈھ کے دب دینے آں۔ اوہناں ویہڑے وچ ٹویا کڈھیا تے صندوق دب دتا۔ جدوں کسان رات نوں سون لگا تے اوہنوں خیال آیا بھئی بیوی نوں اس خزانے دے بارے دس کے چنگا نہیں کیتا۔ سیانے کہندے نیں، زنانیاں دے ڈھڈ وچ کوئی گل نہیں پچدی۔ ایہنے کل پنڈ دے کھوہ تے جا کے ایہہ گل ساریاں زنانیاں نوں دس دینی اے تے اوہ گل سارے پنڈ وچ پھیل جانی اے تے ہولی ہولی جاگیردار نوں وی پتہ لگ جانا اے۔ اوہ کی کردا اے، صادق بھٹی پیش کردا اے۔ او پٹیا اوہنے یار خزانہ، پٹیا اوہنے یار خزانہ، پنڈوں باہر لیایا، کڈھ کے ٹویا ڈونگھا سارا، اوہنے او دفنایا، اوہنے او دفنایا۔ او چپ چپیتا آ کے ستا، پتہ لگا نہ کوئی۔ اٹھی بیوی اوہدی یارو، جد سویر سی ہوئی، جد سویر سی ہوئی۔ او چکیا گھڑا تے ڈھاک تے رکھیا، پانی بھرنوں جاندی۔ گھنڈ دے وچ او ہسدی نالے، دوجیاں توں شرماندی، دوجیاں توں شرماندی۔ او پچھن لگیاں ساریاں نوں، او پچھن لگیاں ساریاں نوں، توں کیوں اینا ہسیں؟ کیہڑی خوشی اے ملی تینوں، سانوں کیوں نہ دسیں، سانوں کیوں نہ دسیں؟ او کی لکانا میں نی اڑیو، ملیا اک خزانہ۔ ہن کرے گا کی مقابلہ ساڈے نال زمانہ، ساڈے نال زمانہ۔ او ساریاں ہتھ بُلھاں تے رکھیا، وچ حیرانیاں۔ قسمت والی آکھن ساریاں بھیناں مائیاں، ساریاں بھیناں مائیاں۔ میرے دوستو، ایتھے میں دسدا جاواں بھئی جدوں اوہ پانی بھرن گئی سی تے زمیندار نے تندور توں روٹیاں تے مچھیرے کولوں مچھیاں لے کے جنگل دے وچ جا کے کھلار دتیاں تے روٹیاں درختاں تے ٹنگ دتیاں۔ جدوں زمیندار دی بیوی پانی بھر کے گھر آئی تے زمیندار کہن لگا، چل بھاگوانے، جنگل چوں مچھیاں پھڑ لیائیے تے نالے اوتھے روٹیاں دی بارش ہوئی اے تے دو چار دناں دیاں روٹیاں وی لے آؤنے آں۔ بیوی کہن لگی، تہانوں کی ہو گیا اے؟ سویرے سویرے پٹھیاں سدھیاں گلاں کرن لگ پئے او۔ او کدی جنگل دے وچ وی مچھیاں ہوندیاں نیں تے نالے روٹیاں اوتھے کتھوں ڈگ پئیاں؟ مچھیاں دریاواں چ ہوندیاں نیں تے روٹیاں تندوراں تے ہوندیاں نیں۔ بارش وچ پانی ڈگدا اے، روٹیاں نہیں ڈگدیاں۔ زمیندار کہن لگا، توں پاگل ہو گئی ایں، توں چل میرے نال، میں تینوں وکھاؤنا۔ روٹیاں دی بارش وی ہوندی اے تے جنگل دے وچ مچھیاں وی ہوندیاں نیں۔ جدوں جنگل گئے تے اوتھے مچھیاں تے روٹیاں ویکھ کے زمیندار دی بیوی حیران ہو گئی۔ اوہناں مچھیاں ٹوکری وچ پائیاں تے روٹیاں لے کے گھر آ گئے۔ زمیندار دے حالات بدلن لگ پئے۔ جاگیردار نوں ہولی ہولی پتہ لگ گیا۔ جاگیردار کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ او بدلن لگا حال جٹ دا، خبر جہانگیرے ہوئی۔ اینا پیسہ کتھوں ملیا، ڈاکہ ماریا کوئی، ڈاکہ ماریا کوئی۔ او کامیاں نوں اوہ آکھن لگا، خبر تے لے کے آؤ، کیویں میرو اج کل ہویا، خبراں مینوں سناؤ، خبراں مینوں سناؤ۔ او کامیاں جا کے پنڈ چوں پچھیا، خبر لیاندی ساری۔ جٹ خزانہ ویہڑے وچ دبیا، لبھ لیاندی باری، لبھ لیاندی باری۔ او کہندا جا کے سد لیاؤ، پیش کرو اوہنوں میرے، جیہڑا کپڑے چنگے پا کے لاؤندا پنڈ وچ پھیرے، لاؤندا پنڈ وچ پھیرے۔ میرے دوستو، جاگیردار نوں جدوں پتہ لگا جٹ امیر ہو گیا اے، اوہنے کامیاں نوں کہیا، پتہ کر کے آؤ، ایہنے کوئی ڈاکہ شاکہ تے نہیں ماریا یا ایہنوں کوئی خزانہ لبھ گیا۔ کامیاں نوں پتہ سی بھئی اصل خبر کتھوں لبھنی اے۔ اوہ سویرے سویرے اٹھے تے کھوہ دے کول جا کے لک کے بہہ گئے۔ جدوں پنڈ دیاں عورتاں پانی بھرن آئیاں تے کہن لگیاں، جٹ دے تاں دن پھر گئے۔ دوجی کہندی، اوہنوں خزانہ جو لبھ گیا سو۔ تیجی کہندی، آہو نی، اوہدی زنانی کہندی سی خزانہ اوہناں ویہڑے وچ دبیا اے۔ کامیاں نے گلاں سنیاں تے جا کے جاگیردار نوں دسیاں بھئی جٹ نوں خزانہ لبھا اے تے اوہنے اوہ خزانہ اپنے ویہڑے وچ دبیا اے۔ جاگیردار کہن لگا، جٹ نوں بلا کے لیاؤ۔ جٹ نوں جاگیردار کی کہندا اے، ایہہ صادق بھٹی پیش کردا اے۔ او آکھیا چودھری ساڈے گھر چوں، او آکھیا چودھری ساڈے گھر چوں ہیرے چوری ہوئے۔ میں تے سنیا اے دبے گھر وچ، توں تے کڈھ کے ٹوئے، توں تے کڈھ کے ٹوئے۔ او چھوٹی موٹی فصل تے تیرا نہیں گزارا ہویا۔ چل ساڈے نال دس ہاں سانوں کتھے کڈھیا ٹویا، کتھے کڈھیا ٹویا۔ او بیوی اوہدی آکھن لگی، سچی گل میں دساں، کھیتاں چوں صندوق سی لبھیا، دبیا رکھ کے کھیساں، دبیا رکھ کے کھیساں۔ او پچھن لگا جٹ بیوی نوں، کدوں خزانہ لبھا؟ روٹیاں دی سی بارش ہوئی، بدل گجن لگا، بدل گجن لگا، بدل گجن لگا۔ میرے دوستو، بزرگو تے بیلیو، جٹ دی بیوی کہن لگی، جاگیردار صاحب، سانوں خزانہ کھیتاں چوں لبھا تے اسیں اوہنوں اپنے ویہڑے وچ دبیا اے۔ جٹ کہن لگا، جاگیردار صاحب، ایہہ تے ایویں پاگل اے، جھوٹھ ماردی پئی اے، مینوں کوئی خزانہ نہیں لبھا۔ بیوی کہن لگی، نہیں جی، میں جھوٹھ نہیں ماردی، تسیں آپ جا کے ویکھ لو۔ جاگیردار کامے لے کے جٹ دے گھر گیا تے جتھے جٹ دی بیوی نے دسیا، اوتھوں پٹن لگ پئے۔ اوہناں نوں کوئی شے نہ لبھی۔ جٹ کہن لگا، جاگیردار صاحب، میں آکھیا سی ایہہ جھوٹھ ماردی اے۔ اوہ اپنی بیوی نوں پچھن لگا، دس خاں، کس دن سانوں خزانہ لبھا سی؟ بیوی کہندی اے، مینوں اینا کو یاد اے، خزانہ لبھن توں دوجے دن جنگل وچ مچھیاں تے روٹیاں دی بارش ہوئی سی۔ جٹ کہن لگا، جاگیردار صاحب، ہن تسیں دسو، کدی مچھیاں تے روٹیاں دی وی بارش ہوئی اے؟ جاگیردار کہن لگا، واقعی بھئی، ایہہ زنانی تے پاگل اے، اسیں ایہدے پچھے لگ کے آ گئے آں۔ اوہ اپنے کامیاں نوں کہندا، چلو، ایہہ خبر غلط سی۔ کجھ عرصے بعد جاگیردار مر گیا تے جٹ نے خزانہ کڈھ کے ساریاں زمیناں خرید لئیاں۔ انج اوہ زمیندار جاگیردار بن گیا۔ راز رکھن چ بڑی مصلحت ہوندی اے تے میرے دوستو، سیانیاں دا قول اے کہ عورتاں کول راز کدی نہیں رہ سکدا۔ اوہناں دے ڈھڈ دے وچ گل ہووے تاں جنا چر کسے نوں دس نہ لین، اوہناں نوں سکون نہیں ہوندا۔ ایسے گل تے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماؤندے نیں، چپ رویں تے موتی ملسن، صبر کریں تے ہیرے، ٹیں ٹیں کریں محمد بخشا، نہ کچرے نہ کھیرے۔ تے میرے دوستو، ایہدے نال ہی ساڈی اج دی کہانی اختتام نوں پہنچی۔ جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، صادق بھٹی لالا جی نوں اجازت دیو۔ اسیں دوبارہ کسے فیر داستان نال حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔